حقیقت گل ہے اگر اساں اللہ نال محبت کروں اگر اساں اللہ نو یاد کروں تا اللہ دی قسم اے سوشل میڈیا تے بے حیائیاں نہ مچاؤں اے سوشل میڈیا تے فحاشی نہ پھیلاؤں لوگاں کو بے حیائی مچاوان والا کو سپورٹ نہ کروا انہاں کو دین دی دعوت دیوں انہاں کو تبلیغ دی دعوت دیوں بے حیائی مچاوان والے او سپورٹ کرن والے تساں سپورٹ کرن والے تساں اللہ دی قسم میرے پیراوا اپنے دل دے اندر اللہ دا خوف پیدا کر او جڑا تیرے سامنے بے حیائی پھیلاندا پیا ہوئے او کو تبلیغ کر او میرے پیراوا او میری بہنا تیرا میڈا کم نہیں بے حیائی پھیلاونا ساڑے منہ تے نہیں ٹھاندی بے حیائی دے پچھو لگنا اللہ دی قسم اساں تا اللہ دے نیک بندے ہیں اساں تا حضور پاک صلی اللہ علیہ وسلم دی امتی چوئی سے اساڑی تا شان آلائے ساڑا مقام آلائے ساڑا کم بے حیائی پھیلاونا نہیں اور میرے بیراوا اگر تو اج اللہ رب العزت نو یاد رکھے سے واجے لے تیرے تے برا وقت آسی اوکھا وقت آسی تیرے تے مصیبت آسی تیرے تے کوئی پریشانی آسی تیرے تے کوئی دشمن دا خوف سی والہوں ویلے میرا اللہ تے نو یاد رکھے سی تیرے تے اے وقت بھی برا نہ وڑ دے سی اور میرے بیراوا آونیو میرے اللہ دے دروازے فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ میں نے یاد آپیا میرے ڈاڈے پر ڈاڈے میرے خاندان دیئے لفظ نہیں ہے فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ میرے اللہ رب العزت دا فرمانے سورۃ بقرہ دے اندر ہے اللہ پاک فرمائے دے تساں میں کو یاد رکھو میں اللہ تو کو یاد رکھے سا او میرے بیراوا بے حیائی کلو بچون چھوڑ دے ایک گندی غلازتہ ویڈیو بڑھاون چھوڑ دے لوگاں دے گانن دے ویڈیو بناون چھوڑے اللہ اللہ کر اللہ دا قرآن بیان کر اللہ دے دین تو پھیلا نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ دس سلیقہ دس نماز جنازہ لوگوں کو سکھا قرآن پاک لوگوں کو سکھا نماز لوگوں کو سکھا دینی معاملات لوگوں کو دس تاکہ او تیرے کلو اے لفظ سنن اے عمل کرن تیرے کلو تلاوت سنن او یاد رکھن تیرے کلو جنازہ سنن او یاد رکھن تو مر ویسے قبر دے اندر پہنچ ویسے او پچھو جنازے جتنے پڑھ سن یاد کرایا ہویا تیڑا ہو سی او تلاوتاں کرے سن یاد کرائیوں یا تیڑیاں ہو سن او جتنے نیک عمل کرے سن انہاں کوئی دین دے رستے دے لائمان اللہ تو ہو سے اللہ دی قسم میرے بیراوا تو تک قبر چ ہو سے انہاں دے اس ثواب دی برکت نال اللہ رب العزت تیری قبر تے رحمت بھیجے دارا سی